دے فرمایا گیا کہ ہاں بالکل نبی دی نبوت دی رفتار جڑی ہے وہ براق دی رفتار نالوں تیز ہے. حضور براق تے سوار سن اور انبیاء جڑے سن انہاں اپنی نبوت دی رفتار دے نال آنا سی. اس وجہ تو انہاں حدود استقبال بھی کرنا سی اور سب تو پہلے آسمانہ تے پہنچ گئے. اور جس وقت آسمانہ تے پہنچے نے آسمانہ تے یہ سیڑھی ختم ہو گئی. پھر تیسری روایت لے آیا کہ پہلے آسمان تو لے کے دوسرے آسمان تک آپ پہلے آسمان دے فرشتیاں نے پراں تے گئے نے, پھر دوسرے آسمان دے فرشتے اپنے پراں تے لے کے تیسرے آسمان تک چھوڑ کے جاندے سن. اسی طرح آپ پہلے آسمان تو لے گئے ستویں آسمان تک فرشتیاں نے پراں تے سوار ہو کے گئے نے, فرشتے دے پراں تے سوار ہو کے گئے نے. جس وقت حضرت آدم علیہ السلام دے کولو گزرے نے نا, حضرت آدم علیہ السلام اپنی دائیں طرف سائڈ تے دیکھ کے خوش ہو رہے نے, بائیں طرف سائڈ تے دیکھ کے غمگین ہو رہے نے. جبریل امین کولو پوچھیا اے جبریل اے سید البشر تمام اولاد آدم علیہ السلام دی اولاد ہے, اے باپ کیوں پریشان ہے؟ فرمایا یا رسول اللہ سجی سائڈ تے دیکھ رہے نے انہاں نو اپنی نیکوکار امت نظر آ رہی ہے, کھبی سائڈ تے دیکھ رہے نے اپنے گناہگار نظر آ رہے نے. یا رسول اللہ انہاں نو گناہگار امتی نظر آ رہے نے. میرے نبی نے آکھیا اے بجید ٹینشن نہ لو, آج اے گناہگار امتی جاننا اور امام الانبیاء جانے, امام الانبیاء جانے. جس وقت یہ آرزو سنی ہے پھر ستویں آسمان تے ہن دیکھو نا کتنی پروازاں نے, پہلا آسمان دوسرا تیسرا چوتھا پنجواں 7 آسمان, پھر 7 آسماناں تے سدرۃ المنتہا ہے.